السلام علیکم۔ لو برڈ دا شوق جیہڑا سی، اوہ ہن کاروبار چ تبدیل ہو چکیا ہے۔ ہن کاروبار توں اگے ودھ کے اک دھڑا بندی تے اک گروپ بندی بندی جا رہی ہے۔ میں ایس ہفتے اک بڑے سینئر بریڈر کول جانا سی، جیہڑا بہت زیادہ کوالٹی دے اتے کم کر رہیا ہے۔ کسے دا کردار کی ہیگا، مینوں اوہدے نال کوئی مقصد نہیں ہیگا، کون کیہدے کی کر رہیا ہے۔ میری ہمیشہ توں کوشش رہی ہے کہ میں ہمیشہ نیوٹرل ہو کے چلاں، ٹھیک ہے۔ میں اک بریڈر ول جانا سی تے استاد ہوناں نے کہیا، "نہیں جی، تسی اوتھے نہ جاؤ، تسی اک کوالٹی دے اتے جیہڑا بندہ کم کر رہیا ہے، اوہدے کول جا کے تے ویڈیو بناؤ تے کوالٹی نوں پروموٹ کرو، لو برڈ دکھاؤ کہ اصل لو برڈ ہوندا کی ہے۔" خیر بہرحال، اوہدے نال میں رابطہ کیتا، اوہناں نے بڑے اچھے طریقے دے نال مینوں ڈیل کیتا، اوہناں دا اخلاق بڑا اچھا لگا مینوں۔ تے اوہناں نے مینوں کہیا کہ قادری صاحب، تسی جس ٹائم دل کرے کال کر کے تے میرے کول آ جاؤ تے اسی بہہ کے ویڈیو بنانے آں تے انشاءاللہ کوالٹی دے اتے گل کراں گے۔ اچھا، ایہہ گل میں اپنے اک دوست دے نال شیئر کیتی۔ اوہ اللہ دے بندے نے پتہ نہیں کتھے کتھے اوہ گل پہنچائی یا کی ہویا، مینوں کالز آن لگ گئیاں، مختلف دوستاں دیاں کالاں آئیاں نیں، "جی تسی اوتھے جا رہے ہو، فلاں جگہ جا رہے ہو۔" اک کال ایسی آئی جیہڑا میں ذکر کرنا چاہنا واں۔ اوہ کال دے اتے بھائی صاحب بڑے نامی گرامی نیں، ساڈے بھائی نیں اوہ وی، تے اوہناں نے مینوں مطلب کہ سدھے الفاظ وچ کہیا کہ جناب، اگر تسی اوہناں کول جا کے ویڈیو بناندے ہو یا کوالٹی دے اتے گل کردے ہو یا تسی اوہناں کول جا کے بہندے ہو تے تہاڈا ساڈے نال فیر کوئی تعلق نہیں ہیگا۔ میں بڑا زیادہ اس چیز دے اتے حیران وی ہویا۔ اوہناں دے نال میرا کوئی تعلق ہیگا کوئی 2 کو سال پہلے دا۔ استاد ہوناں دے نال تقریباً 17-18 سال پرانا تعلق ہے۔ اوہ میں بڑا حیران ہویا، مینوں اک لمحہ میں سوچی پے گیا۔ ایہہ گل استاد ہوناں نال وی میں شیئر نہیں کیتی، میں اودھر گیا ہی نہیں، کیونکہ میری عادت ہیگی ہے، میں لو برڈ کتے خریدن جا رہیا ہواں نا، کوئی رستے دے وچ رکاوٹ آئی ہے، کوئی کم کردے رکاوٹ آئی ہے، فیر میں اوہ برڈ نہیں خریددا، ٹھیک ہے۔ تے جس کم دے وچ رکاوٹ آ جائے نا، اوہ میں کم چھڈ دینا واں اللہ دے سپرد کہ ہو سکدا پتہ نہیں ایہدے وچ کیہڑی اللہ تعالیٰ دی کوئی حکمت ہیگی ہے۔ تے صرف ایس مقصد واسطے جا رہے ساں کہ کچھ ٹٹے دلاں نوں جوڑیا جا سکے۔ اگر لو برڈ ہوبی نوں سب پروموٹ کرنا چاہندے نیں نا، تے فیر سب نوں اک پلیٹ فارم تے اکٹھے ہونا پئے گا، اپنے اختلافات نوں اک سائیڈ تے رکھنا پئے گا، مل کے چلنا پئے گا۔ پاکستان نوں پروموٹ کرنا ہے، لو برڈ انڈسٹری نوں پروموٹ کرنا ہے۔ تے اگر اسی اپنے ذاتی اختلافات تے اپنی انا دے وچ ہی رہاں گے نا، تے جناب فیر صرف دکانداری ہی ہوئے گی، نہ تے کوئی نواں فینسیئر پروموٹ ہو سکدا ہے، نہ کوئی نواں فینسیئر اگے آ سکدا ہے۔ صرف اور صرف کی ہوئے گا، دکانداریاں سب دیاں چلدیاں رہن گیاں جی۔ دکانداری چل رہی ہے، طوطا وک رہیا، لوک سانوں جاندے نیں، ٹرسٹ کردے نیں، اعتبار کردے نیں، ٹھیک ہے جی۔ میں ایتھے اک گل بڑی واضح کر دیاں، میں ایہہ ویڈیو بنا رہیا واں اپنے طوطے ویچن واسطے۔ الا اعلانیہ کرنا واں کہ میں لو برڈ لگائے نیں، میں بریڈ کروانا واں۔ دوسرا مقصد میرا ایہہ ہیگا کہ جیہڑے لوک اپنے ذریعہ معاش کوں پریشان نیں، اوہ ایہہ لو برڈ ہوبی دے وچ آن، ایہنوں کاروبار دی صورت چ لے کے آن، پہلے سکھن، کوالٹی سکھن، ہاؤس کیپنگ سکھن کہ برڈ نوں اسی کس طرح رکھنا ہے، گرمی چ کس طرح رکھنا ہے، سردی چ کس طرح رکھنا ہے، بریڈ کس طرح کرانا ہے، حبس دے موسم چ ایہدا کس طریقے دے نال خیال رکھنا ہے، بچیاں نوں کس طرح سنبھالنا ہے۔ پہلے ایہہ سکھن، فیر مہنگے برڈ ول جان، اس کم نوں سکھ کے ایہدے وچ آن۔ پنجابی چ کہندے نیں بھڑاس کڈھنی۔ ایہہ اک دل دی بھڑاس سی جیہڑی میں کڈھی ہے کہ ایہہ لو برڈ ہوبی پہلے بزنس کنورٹ ہوئی ہے، بزنس توں بعد گروپ بندی بن گئی ہے۔ تے اللہ نہ کرے ایسا ہوئے کہ خدا نہ خواستہ، خدا نہ خواستہ لو برڈ دے اتے کوئی برا وقت آئے، لیکن جو صورتحال مینوں نظر آ رہی ہے نا، ایسے طرح گروپ بندی بن کے چلدے رہے، ایہہ فلانے گروپ دا بندہ ہے جی، ایہہ ڈھمکانے گروپ دا بندہ ہے، تے فیر معاملات کافی ڈسٹرب تے خراب ہوندے نظر آ رہے نیں۔ خیر ہے، کچھ دل دی بھڑاس ہیگی سی، کوئی غصہ ہیگا سی، اوہ میں دوست احباب نال شیئر کر دتا ہے۔ اگر کسے نوں میری گل توں کوئی اختلاف ہوئے یا بری لگے نا، تے برائے مہربانی میرا نمبر تہاڈے کول موجود ہے، تسی میرے نال کال تے گل کر سکدے ہو، تسی میرے نال ان باکس چ رابطہ کر سکدے ہو۔ تے اک چیز میں ہور شیئر کردا چلاں کہ کچھ لوک ویڈیو ویکھ رہے ہون گے، اوہ یقیناً کہن گے کمنٹس دے وچ نام لو جی، تسی نام لے کے گل کیوں نہیں کر رہے؟ او بھائی جان، سب نوں ہی پتہ ہیگا، ٹھیک ہے۔ اگر میں نام لے کے کم کرنا واں تے فیر کئی لوکاں دی دل آزاری دا خدا نہ خواستہ سبب نہ بن جائے۔ ایہہ لو برڈ اک ہوبی سی، بزنس بن گیا۔ ایہہ نہ ہووے کہ ساڈی وجہ توں کسے دی دل آزاری ہو جائے۔ کسے دی دل آزاری ہووے تے ظاہری گل اے، ہر کسے دے اپنے اپنے معاملات ہوندے نیں۔ خیر، بہرحال جی، ویڈیو ول چلنے آں۔ ایہہ تے گلاں ایویں ای ہو گئیاں نیں، بس دل دی بھڑاس ہیگی سی، اوہ میں کڈھ دتی اے۔ ہاں، اصل اج دی جو ویڈیو ہیگی اے، اوہ ہیگی اے بلو فشری سپلٹ اینو دے اتے۔ البائنو دے اتے تے کافی ڈسکشنز ہو چکیاں نیں۔ کسے نے کوئی ریٹ دتا، کسے نے کوئی ریٹ دتا، میں کوئی ریٹ دتا، کسے نے ہور نے کوئی ریٹ دتا۔ تے میں ایہہ سمجھنا واں کہ جیہڑا نواں آ رہیا نا، اوہ البائنو ریڈ آئیز کیوں خریدے؟ اوہ سستے برڈ تے پہلے سکھ کے آئے۔ راتوں رات تے امیر نہیں کوئی بن سکدا کہ جی اسی البائنو لا لئیے، فلانا برڈ لا لئیے تے بریڈ آوے تے ویچ کے تے راتوں رات ساڈے کول پیسے آ جان۔ ایس طرح نہیں ہونا۔ خدا نخواستہ تسی ایس طرح کرو گے تے نقصان ہون دا خطرہ ہیگا۔ برڈ ایکسپائر ہو جاندا اے، بچے سروائیو نہیں ہوندے، کی کرو گے؟ ڈیڈ ان شیل ہو جاندے نیں یا انفرٹائل کر جاندا اے۔ تے لہٰذا سکھ کے آؤ، سستی پیئرنگ کرو، سکھو، اوہدے بعد فیر تسی مہنگے برڈ ول آؤ۔ تے اج دی ویڈیو ہیگی جی بلو فشری سپلٹ اینو دے اتے۔ تے میرے خیال نال 1500، 2000، 1000، 1500، 2000، 1000 روپے توں 2000 دے درمیان ایہہ برڈ مل جائے گا۔ اسی بہت مہنگا لائیے تے 2000 روپے دا مل جائے گا برڈ، بلو فشری سپلٹ اینو۔ دو برڈ چاہیدے ہون گے تہانوں بلو فشری سپلٹ اینو دے۔ ایہدے وچوں تہاڈے کول جناب سب توں پہلے بلو فشری آ جان گیاں، اوہ پاسیبل سپلٹ اینو ہون گیاں، اوہدے بعد تہاڈے کول البائنو ریڈ آئیز آ جائے گا۔ ٹھیک اے، اک اختلافی گل ہیگی اے، اوہ میں کرن لگا واں۔ البائنو بلیک آئیز وی آن گے۔ کوئی احباب کہندے نیں جی نہیں آندے، جناب آندے نیں۔ ٹھیک اے، کچی گل نہیں کراں گے، پکی گل کراں گے۔ البائنو بلیک آئیز وی آ جاندے نیں۔ بلو فشری، البائنو بلیک آئیز تے البائنو ریڈ آئیز۔ تے اگر تہاڈی قسمت نے ساتھ دتا، تہاڈی فشری پار بلو چوں نکلی ہوئی تے اوہ بلو ٹو ہو گئی، تے تہاڈے کول پار بلو وی آ سکدے نیں۔ خیر، بہرحال، ساڈا مین مدعا ہیگا البائنو ریڈ آئیز گھر کس طرح پروڈیوس کیتا جائے۔ 4000 روپے دا جوڑا بنے گا۔ میرے خیال نال ڈی این اے وی کرا لو گے تے 1000 روپے دا ڈی این اے ہو جائے گا دو برڈ دا۔ 5000 روپے چ جوڑا تیار ہو جائے گا۔ تے جناب، البائنو ریڈ آئیز جیہڑا نکلے گا، اوہ جنے دا وی وکے گا، جوڑے توں پیسے ودھ ای کڈھے گا۔ جنے تسی انویسٹمنٹ کیتے ہون گے، اوہ پیسے تہاڈے پورے ہو جان گے تے تہانوں پرافٹ وی آ جائے گا۔ تنوں کلچز وچ البائنو ریڈ آئیز آ جائے، تے اگر ایسا ہو گیا تے جناب تسی کم از کم، کم از کم 25 توں 30 ہزار روپے تے پہنچ جاؤ گے۔ انویسٹمنٹ ہیگی اے 5000 روپیہ یا 4000 روپیہ۔ 4 توں 5000 لا کے 25 توں 30 ہزار روپیہ اک سال چ کمایا جا سکدا اے تے ایزیلی کمایا جا سکدا اے۔ تے کسے نوں اختلاف ہیگا تے جناب اختلاف ہوندا رہے، میں تے اپنا تجربہ دس رہیا واں۔ ماشاءاللہ بڑا پیسہ اے لو برڈ دے کم دے وچ، لیکن تھوڑا جیہا حوصلے تے تھوڑے جیہے صبر دے نال کم کرنا پیندا اے، کیونکہ ہر پاکستانی، ہر ماڑا گھر، ہر غریب بندہ ایہی سننا چاہندا کہ یار میری انکم کس طرح ودھ سکے کہ میں اپنے گھر دے نظام نوں چلا سکاں۔ تے جناب، بلو فشری سپلٹ اینو، جیہنوں کوئی پچھدا ای نہیں پیا اج کل، توجہ ای نہیں ہیگی، ٹھیک اے۔ تے بلو فشری سپلٹ اینو لو، اوہنوں سر تسی لگاؤ، 4 توں 5000 روپے دا جوڑا بنے گا تے تہانوں کم از کم اک سال دا 25,000 روپے کما کے دے دے گا۔ انویسٹمنٹ کنی اے تے پرافٹ کنا اے؟ برڈ مرنا نہیں چاہیدا، اگر مر گیا تے تہاڈا پیسہ ضائع اے۔ ایہہ میں پہلے دس دیاں۔ کوئی لوک کہندے نیں جی برڈ مر گیا تے اوہ کیہدے ذمے؟ جناب، کاروبار تے رسک رہے گا، اوہ وی خاص طور تے لائیو سٹاک دے کم وچ اللہ دے نال رابطے چ آنا پئے گا، دعا کرنی پئے گی۔ خالی میڈیسن تے سافٹ فوڈ تے ایہہ اوہ، ادھروں پچھ لیا، ادھروں پچھ لیا تے کم نہیں چلے گا۔ اللہ تعالیٰ دے نال وی رابطے چ آنا پئے گا۔ باقی جی اللہ تعالیٰ سب نوں ہدایت عطا فرمائے، سب دے کاروبار چ برکت عطا فرمائے۔ اللہ کرے کہ پاکستان چ لو برڈ تے اوہ عروج آئے جو میری خواہش اے۔ اوہ عروج آئے لو برڈ دے اتے کہ پوری دنیا دے وچوں لوک پاکستان دے وچ آن، لو برڈ خریدن۔ ایہہ وقت کدوں آئے گا جو لو برڈ دے تمام سینئر بریڈر اک پلیٹ فارم تے اکٹھے ہو جان گے تے کہن گے کہ جناب، اسی سارے مل کے کم کراں گے۔ اختلاف رکھنا ہر کسے دا حق اے، اختلاف کرنا چاہیدا اے، لیکن دل دے وچ بغض یا نفرت رکھ کے کچھ نہیں ملنا۔ اتھے ساہ بند ہوئے، کہانی ختم۔ کتھے گئے اختلافات، کتھے گیا غرور، کتھے گیا تکبر؟ تے لہٰذا میری تمام سینئر فینسیئر نوں بڑی ہی مؤدبانہ گزارش اے کہ جناب، تہاڈی مہربانی، اک پلیٹ فارم تے اکٹھے ہووو، سارے اک دوسرے نال ملو، اپنے اختلافات نوں ختم کرو۔ میرے وطن عزیز پاکستان واسطے، اتھوں دے غریب لوکاں واسطے کچھ کر لو، کیونکہ تہانوں اللہ تعالیٰ نے اوہ مقام، اوہ مرتبے دتے ہوئے نیں کہ تسی اوہ کم کر سکدے او جو عام فینسیئر یا عام ماڑا بندہ نہیں کر سکدا۔ میری آواز 8-10 گھراں تک، 20 گھراں تک پہنچ جائے گی۔ سینئر فینسر جنہاں نے اک وقت لگایا اے، اوہناں دی کم از کم آواز تے 1000 گھراں چ پہنچ سکدی اے۔ ٹھیک اے جی، تے اج دی ویڈیو سی، امید کرنے آں تہانوں پسند آئی ہوئے گی۔ نہیں وی پسند آئی تے جناب، اللہ کرے جی میریاں ویڈیو تہانوں پسند آن لگ جان۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔